شرک دے ایوان ہوئے زیرو زبر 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 بن کے آیا سارے انبیاء دا افسر. سامعین کرام السلام علیکم. اختر اسلامک میڈیا میں خوش آمدید. سامعین کرام آج کی جو نعت کا عنوان ہے وہ ہے شاہد و جہان آیا آمنہ دے گھر صلی اللہ علیہ وآلہ وسلم. یہ بہت ہی خوبصورت کلام جناب ملک شہادت علی طاہر جنگی صاحب کا کلام ہے. تو اس سے پہلے دوستو اگر آپ نے میرا چینل سبسکرائب نہیں کیا تو سبسکرائب کر لیں. تو آئیے دوستو سماعت فرمائیے. محمد کا حسن و جمال اللہ اللہ نہیں جس کی کوئی مثال اللہ اللہ. محمد کا حسن و جمال اللہ اللہ نہیں جس کی کوئی مثال اللہ اللہ. اور ملا آپ کی ذات کو دین اکمل نبوت ملی لا زوال اللہ اللہ. ماشاءاللہ ملا آپ کی ذات کو آپ کی ذات کو دین اکمل نبوت ملی لا زوال اللہ اللہ. شاہد و جہان آیا آمنہ دے گھر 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 بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر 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 بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد و جہان آیا. چھا گئی بہار اج گلشن ویران تے کہو سبحان اللہ بھائی. چھا گئی او چھا گئی بہار اج گلشن ویران تے چھا گئی بہار اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے ہر سو اجالا ہویا ہر سو اجالا ہویا آقا دے آن تے. شرک دے ایوان ہوئے زیرو زبر شرک دے تکبیر
ماشاءاللہ سب مل کے کہو ذرا سبحان اللہ جتنی زیادہ نبی کے ساتھ محبت ہے ثبوت دیتے ہوئے کہو سبحان اللہ اس لیے کہتا ہوں کہ چھا گئی بہار گلشن ویران تے چھا گئی بہار چھا گئی بہار گلشن ویران تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے شرک دے ایوان ہوئے زیرو زبر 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 بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد و جہان تے مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے مکے دے وچ ہلے خوشبو مکے دے وچ ہلے خوشبو دے ہلے گئے مکے دے وچ ہلے خوشبو دے ہلے گئے اللہ دے رحمتاں دے دروازے کھولے گئے خوشبو دے ہولے گئے اللہ دے رحمتاں دے دروازے کھولے گئے اللہ دے رحمتاں دے دروازے کھولے گئے اللہ اللہ میں کوٹھے برو باہر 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 شاہد و جہانے آیا آمنہ دے گھر شاہد و جہانے آیا مل کے کہو ذرا سبحان اللہ توجہ میری طرف بھائی عشق رسول فرق نہ آئے میری طرف توجہ بھائی تاکہ ایمان تازہ ہو جائے میں کہہ رہا کہ مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے خوش قسمت و دماغ ہے جھنگ والو خوش قسمت و دماغ اے نبی دی رسالت دی محبت نال معمبر تے معطر ہو گئے تے کئی بدبخت دماغ آج تک موجود ہیں شرک دی بدبو نال بھرے ہوئے رفعت دی بدبو نال بھرے ہوئے آج تک خوشبودار نہیں بن سکے معمبر تے معطر نہیں بن سکے میں انہاں دماغاں دی بات کر رہا میں کہہ رہا کہ مکے دے وچ ہلے خوشبو دے ہلے گئے مکے دے وچ ہلے خوشبو دے ہلے گئے اللہ دے رحمتاں دے دروازے کھولے گئے اللہ دے رحمتاں دے دروازے کھولے گئے اللہ اللہ میں کوٹھے برو باہر اللہ اللہ میں کوٹھے برو باہر اللہ اللہ میں کوٹھے برو باہر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہانے آیا آمنہ دے گھر شاہد و جہانے تے حق دا پیغام آ کے جگ نو سنایا ہے یہی تے میں عرض کرنا ہے کوئی مندہ ہے کہ نبی دی صورت دا تذکرہ کرو میں کہنا نبی دی صورت بھی ہوئے تنان نبی دی سیرت بھی ہوئے آخو ذرا سبحان اللہ تے وصف یہی صفت خدا نے دیوبندیاں نو عطا فرمائیے نبی دی صورت دے بھی قائل تے نبی دی سیرت دی بھی قائل عشق ہوئے تے اداں دا ہوئے جناب والا نبی دے حسن دا تذکرہ بھی ہوئے تے نبی دے حکم دی تعمیر دا تذکرہ بھی ہو جائے اس وقت میں کہہ رہا کہ حق دا پیغام آگے جگ نو سنایا ہے حق دا پیغام آگے حق دا پیغام آگے جگ نو سنایا ہے لکھاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے تجزیہ کری بھائی سویرے بہ کے تجزیہ کری تے بہ کے تو لی عشق کیڑے پاسے تے گستاخی کیڑے پاسے طاہر جنگوی یہ بات کرنا چاہتا ہے
کہ نبی آیا کیوں ہے، آ کے آخیا کیے پتھر کیوں کھا دن، مارا کیوں کھائیں، جناب والا بھوک برداشت کیوں کیتی ہے، پیاس برداشت کیوں کیتی ہے، گل کہڑی آئی؟ یہ کچھ کہنا چاہنا کہ حق دا پیغام ہے کہ جگ نو سنایا ہے، حق دا پیغام ہے کہ رب دا پیغام ہے کہ جگ نو سنایا ہے، بتاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے، بتاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہ بل، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہ بل، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہ بل، بھٹکے ہوئے لوگ کچھ پہ کون، لوگ فتوے لگان، ایتے دنیا دی عادت ہے کس بیانی دی عادت ہے اپنی منزل دی طرف رواں دوا رہا ہے، آکو ذرا سبحان اللہ، اس رستے تو نہ ہٹ، نبی دا عشق اپنی زینت بنا رہا ہے، اور ذرا سبحان اللہ، الفیا کردام قافلہ سرگردان، توجہ میری طرف، قافلہ سرگردان، شرک دا جنگل، آکو شرک دا جنگل، کفر دی کالی رات، کالی گھٹا، منزل نہیں ملتی پئی، منزل مقصودی تلاش ہے، لیکن جب تک رہنمان ہوئے رستہ ملدا نہیں، آکو رستہ ملدا نہیں، رب العالمین اے منظر دیکھ رہے ہیں، خالق کائنات نے فرمایا او مسافرو گھبراؤ نہیں، مسافرو گھبراؤ نہیں، رہنما آ گیا، آمنہ دلال تشریف لے آیا، آخو ذرا سبحان اللہ، آقا نے پوچھا کی لب دے پھر دیو، صدیق دی آواز آئی مندل لبدا پھردا، کہو ذرا سبحان اللہ، مندل چاہی دیئے رب نو ملنا ہے، آقا نے فرمایا میرے پیچھے پیچھے چلے آؤ تنو سیدھا جنت لے کے پہنچ جاواں، آخو ذرا سبحان اللہ، اس وقت میں کہہ رہا کہ حق دا پیغام ہے کہ جگ نو سنایا ہے، حق دا پیغام ہے کہ رب دا پیغام ہے کہ جگ نو سنایا ہے، لکھاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے، لکھاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہ بل، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہ بل، بھٹکے ہوئے قدم قدم پہ برکتے، نفس نفس پہ رحمتے، قدم قدم پہ برکتے، نفس نفس پہ رحمتے، جہاں جہاں وہ شفیع آسیاں گزر گیا، اور جس جگہ نظر نہیں پڑی وہی ہے رات آج تک، وہی سحر ہوئی جہاں جہاں سے گزر گیا، اصلا دے کولو چنگے دے دے نصیب نے، بہت پیارا شعر بھائی، توجہ بہت خوبصورت شعر، سنیدہ ایمان تازہ ہو جائے، اشاق کے رسول دا ایمان تازہ ہو جائے، بڑی قیمتی بات کہہ رہا ہوں، میں کہہ رہا ہوں کہ اجلا دے کولو چنگے دے دے نصیب ہن، اجلا دے کولو چنگے اجلا دے کولو چنگے دے دے نصیب ہن، سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن، ہائے ہائے اجا سمجھ نہیں چل میرا خیال ہے، سمجھ نہیں آئے، سمجھ آ گیا تو کہو سبحان اللہ، بڑی بات کر رہے ہیں بھائی، اجلا دے کولو چنگے دے نصیب ہن، اجلا دے کولو چنگے دے نصیب ہن، اجلا دے کولو چنگے دے نصیب ہن، سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن، سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن، اج تک قریب ہے روزے اندر، اصحاب دشمن نو یہ کچھ کہنا چاہنا، وہ صدیق دا دشمن، عمر دا دشمن تے تو جدا ہو سکتے نہیں، آکو جدا، اے یاری اے دوستی ارضی نہیں، روز ازل دی آ رہی ہے، آکو روز ازل دی آ رہی ہے، پیار تے محبت یا تارا خدا نے خود میں لکھی تھی، آکو در سبحان اللہ، او بدر وچ بھی کٹھے، حنین وچ بھی کٹھے،
خیبر وچ بھی کٹھے، مکہ وچ بھی کٹھے تے مدینہ وچ بھی کٹھے، ایتھے کیوں نہ کہاں کہ گھر وچ بھی کٹھے تے مزار دے وچ بھی کٹھے، کل حوض کوثر تے بھی کٹھے۔ اس وقت آنا اے صدیق جو بھی تیرا احترام کرتے ہیں ہم بڑے ادب سے ان کو سلام کرتے ہیں۔ تائیں تے کہہ رہا کہ ازلاں دے کولو چنگے دے نصیب ہن، ازلاں دے کولو چنگے دے نصیب ہن، سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن، سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن، اج تک قریب ہیں روزے اندر، اج تک قریب ہیں روزے اندر، قریب ہیں رسالت، اج تک قریب ہیں روزے اندر، اج تک قریب ہیں روزے اندر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا تے حبشے تو آیا جدو عاشق بلال ہے، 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 دولت ایمان کل ہویا مال مال ہے، دولت ایمان کل دولت ایمان کل ہویا مال مال ہے، بن گئے ستارے جتھے پائے گئی نظر، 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 سبحان اللہ، ستارے جتھے پائے گئی نظر، بن گئے ستارے جتھے پائے گئی نظر، کائنات دے او کائنات دے رنگ برنگ کھانے تے تیری جمع دی روٹی تمہیں وار دیوا، بس چلے تے فلک دا چن لا کے گنبد خضرا دی چوٹی تمہیں وار دیواں، آسا ملے دے موسیٰ کلیم والا تے تیرے ہاتھ دی سوٹی تمہیں وار دیواں، مینوں شہنشاہی جے کر تاج ملے تیرے صدیق دی جتی تمہیں وار دیواں، بن گیا دماد سید عثمان و حیدر، بن گیا دماد سید عثمان و حیدر، ناشر قرآن دا کوئی فاتح خیبر، ناشر قرآن دا کوئی فاتح خیبر، ناشر قرآن دا کوئی فاتح خیبر، کافراں دی معاویہ نے توڑی کمر، کافراں دی معاویہ نے توڑی کمر، کافراں دی معاویہ نے توڑی کمر، توڑی کمر، کافراں دی معاویہ نے توڑی۔ میرے دوستو بھائی یہ محفل چکے حلالیاں دی محفل کہندی بولو، حلالیاں دی محفل، مومنین دی محفل، مومن دی محفل نہیں ہے، اے ایمانداراں دی محفل تے حلالی دی پہچان، جدو ماں دی شان سنے ایمان تازہ ہو جاندہ ہے، او ایمان کیونکہ سنی ہی سمجھدا ہے، حلالی ہی سمجھدا ہے کہ جنت ماں کے قدموں میں، کہو جنت ماں کے قدموں میں، تے میں اس ماں دی گل کر رہا جس ماں دی گردے راہ تو لکھا ولیہ ماما قربان کر دیا، تو اتنا کہنا کہ بیجا سلام لگا ایشا صدیقتے، بیجا سلام لگا ایشا صدیقتے، بیٹی صدیق دیتے سائندی رفیقتے، بیٹی صدیق دیتے بیٹی صدیق دیتے سائندی رفیقتے، بیجا سلام خود رب اکبر، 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 نال نور سورہ دے وچ ہے ذکر، بیجا سلام خود رب اکبر، بیجا سلام خود رب اکبر، سبحان اللہ، سلام خود رب اکبر، بیجا سلام خود رب اکبر، اشرا مبشرہ دا اعلی مقام ہے، کہو ذرا سبحان اللہ بھائی، کہو میرے نبی دا فرمان سچ، میرے آقا دا فرمان، میرے کیا کہو میرے آقا دا فرمان، اے او لوگ
اشرا مبشرہ او لوگن جنہوں خالق کے کناب دے پاک پیغمبر نے زندیاں جیندیاں جنت دے سرٹیفکیٹ دے دیتے تو میں کہنا کہ اشرا مبشرہ دا اعلی مقام ہے، اشرا مبشرہ دا اعلی مقام ہے، سعد و سعید طلحہ پایا انعام ہے، سعد و سعید طلحہ، سعد و سعید طلحہ پایا انعام ہے، ابن ولید بھی صاحب ظفر، ابن ولید بھی صاحب ظفر، ابن ولید بھی صاحب ظفر، نعرہ تکبیر، شان رسالت، صاحب ظفر، ابن ولید بھی صاحب ظفر، ابن ولید بھی صاحب ظفر، بڑھ کے آیا سارے انبے، اڑ کے آیا سارے انبے، اڑ کے آیا سارے انبے، یاد آیا فسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ۔ آخری شعر بھائی، تھک تو نہیں گئے؟ تھک تو نہیں گئے؟ اونچی آواز سے کہو ذرا سبحان اللہ۔ طاہر سنگھ بھی یاد ہے، جنگ والوں کے عشق رسول وچ طاہر نجات ہے، کہو بے شک۔ اے صرف طاہر سنگھ دا عقیدہ نہیں بلکہ جناب امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ دیوبندیاں دے پیر تو چل کے جناب گنگوہی، جناب لاہوری، جناب نانوتوی، جناب شیخ الہند، جناب مدنی، جناب مفتی محمود رحمت اللہ علیہ، جناب غلام اللہ خان رحمت اللہ علیہ، علامہ توسوی تک، مولانا حق نواز صاحب تک، تسی تک، میرے تک، سب دا یہی عقیدہ ہے، یہی محبت ہے۔ میں کہہ رہا کہ عشق رسول وچ طاہر نجات ہے، عشق رسول وچ طاہر نجات ہے، رکھدا امید آقا کرسی شفاعت ہے، رکھدا امید آقا کرسی شفاعت ہے، رکھدا امید آقا، رکھدا امید آقا کرسی شفاعت ہے، چھوڑی نہ حضور دے صحابہ دا در، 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 بڑھ کے آیا سارے انبیاء دا افسر، چھوڑی نہ حضور دے صحابہ دا در، چھوڑی نہ حضور دے صحابہ دا در، بڑھ کے آیا سارے انبیاء، بڑھ کے آیا سارے انبیاء، بڑھ کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان